يا الله ہم سب کی حاضری قبول فرما یا اللہ دور دراز سے جتنے بھائی تشریف لائے سب کی حاضری قبول فرما سب کا آنا قبول فرما الہ العالمین جو بھی نیک تمنائیں نیک خواہشات دلوں میں لے کر آئے اپنے حبیب کے صدقے میں پوری فرما یا اللہ اس اہل علاقہ پر رحمت کی بارش برسا اس اہل علاقہ پر رحمت کی بارش برسا اس حاضر محفل پر رحمت کی بارش برسا یا اللہ ہم سب کو اہدنا صراط المستقیم کی سمجھ عطا فرما اهدنا الصراط المستقيم پر چلنے کی توفیق عطا فرما دافع البلاء والوباء والقحط والمرض والالم لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم الله الله يا رب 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 ي
11 تین دن میں 11 کی تاریخ نا 12 کی رات ہو گئی 12 کی رات ہو گئی عصر کے بعد 12 ٹائم مغرب کے بعد مغرب وہ تو ایک ہی بات بزرگوں نے کہا ہم نے تو نہیں پتہ جی کا درست فرمایا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب المشرقين ورب المغربين فبأي من الجن فبأي آلاء
खड़ा रहने दे
جس گدانو گدا رہن دے اس گدانو گدا رہن دے دور لائے سکتا غریبا دور لائے ڈیرے حبیبا روز آنے مسکتا غریبا سکیا جانی پاوے لبات اڑیے اس مرض وچ ولست بڑیے جانی پاوے لبات اڑیے اس مرض وچ ولست بڑیے بس اس مرض دی دوا رہن دے بس اس مرض دی دوا رہن دے اس گدا نو گدا رہن دے کول جا ناصر کے رؤوف الرحیم آ میری اکھیاں تے اگے کریم ناصر کے رؤوف الرحیم آ میری اکھیاں تے اگے بس در مصطفیٰ رہن دے اس گدا نو گدا رہن دے کول جالیاں کھڑا رہن دے اس گدا نو فضل بني آدم بالعلم والعمل على جميع العالم والصلاة والسلام على محمد سيد العرب والعجم وعلى آله وأصحابه جنابي العلوم والحكم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذين آمنوا وكانوا يتقون آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نور الله وعلى آلك وأصحابك
یا سیدی یا محمد و یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وعلی آلہ و اصحابہ و بارک و سلم غوث اعظم بمنے بے سر و سامہ مدد غوث اعظم بمنے بے سر و سامہ مدد قبلہ دی مدد کعبہ ایمان مدد زہے سیما نورانی زہے فرخردہ پیشانی علی سیرت حسن ثانی مخی الدین جیلانی دنیا میں اہل ایمان صورت خورشید جیتے ہیں دنیا میں اہل ایمان صورت خورشید جیتے ہیں ادھر ڈوبے ادھر نکلے ادھر ڈوبے ادھر نکلے معزز سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اج دی اے نورانی محفل اور سے باغ دی محفل ہے حضور خواجہ خواجگان حضرت بابا خواجہ صوفی ناصر علی شاہ صاحب نقیبی رحمت اللہ تعالیٰ علیہ سرکار دے مبارک عرس دی محفل جساں جمع ہے اور عرس مبارک دی صدارت فرمیندے پر سجادہ نشین آستانہ عالیہ حضور حضرت پیر طریقت رہبر شریعت صاحبزادہ خواجہ محمد صوفی شفیع اللہ شاہ صاحب ناصری نقیبی دامت برکاتہ مولانیہ اور بندہ ناجیز کو اج دی نورانی محفل دے اندر شرکت کرن دا حکم فرمایا میرے پیارے بھائی میرے پیارے دوست جناب حضرت بابا صوفی انور علی شاہ صاحب دامت برکاتہ مولانیہ نے بندہ ناجیز حاضر خدمت جتنے بزرگ تشریف فرمائیں علماء کرام اور حضرات ثنا خانان مصطفیٰ اور سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام اللہ تعالیٰ تہاڈا میرا عملہ قبول فرماوے سر کی سمجھ آتی پی اچھا ذرا میں تھوڑا جہاں پتہ چلے بھائی سر کی سمجھ آتی چلنا وہ تو لینا جی کو سر کی سمجھ ہاتھ کھڑا کرے ہاتھ کھڑا کرے ٹھیک ہے سارے بات ماشاء اللہ چلو سر کی اور سے بات بھی محفل ہے اور بندہ ناچیز تصوف دے موضوع دے ہی کچھ گفتگو کرنے کی سعادت حاصل کرے سی کچھ دیر پہلے حجرہ شریف دے اندر اساں حاضر خدمت سے قبلہ سجادہ نشین تشریف فرما بہت سونی سونی گفتگو فرمیندے پہ ہن اور بڑا دل خوش تھے علمی گفتگو بھی ہے اور اوندے نال نال تصوف دے موضوع دے اتے آپ بہت سونی گفتگو فرمیندے پہ ہن اللہ تعالیٰ آپ دا سایہ تا دے سلامت فرما دے معزز سامعین کرام اپنی توجہ نال سن لے پے میں جناب کو ولی بنن دا نسخہ دسنا چاہتا ہوں ولی کے کوادن ولی اللہ کون ہوتا ہے اپنی خواہشات کو اللہ تعالی اور اس کے پیارے حبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کی محبت میں فنا کرنے اور ہمیشہ ان کی اطاعت و فرما برداری کرنے والے مسلمان بندے کو ولی اللہ کہتے ہیں یہی کو جملہ ولی اللہ کی تعریف دا ولی بندا کیویں ہے میں جناب کو دسانا چاہتا ہوں مولا علی سرکار دا بیان پیش کرنا پیا یہ جڑے جملے میں پیش کرنا پیا مولا علی سرکار دے جانتے ہو مولا علی کون ہے مولا علی جانتے ہو نا مولا علی کو ماشاءاللہ حضرت علامہ عبدالعزیز مرہندوی رحمت اللہ تعالیٰ علیہ احوال الابدال دے اندر لکھے دن علی دا نام مبارک ہر بندے دے چہرے تے دو مرتبہ لکھا کھڑے لفظ علی دی عین اک دی گلائی دے وچے لفظ علی دی لام نک دی لمبائی دے وچے لفظ علی دی یا ای ابرو یعنی ای بربٹے دی چھکائی دے وچے ایڈو علی ہے ایڈو علی ہے اور دیوبند مسلک دے ذوالفقار علی نے قصیدہ پردہ شریف دی شرح لکھی اون دے اندر لکھے کہ ایک جنگ دے موقع ہوتے نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار نے اپنے صحابہ کرام کو سدا میرے صحابہ آؤ آ کے دیکھو میرے علی دی شان اور علی دی تلوار دی شان رب العالمین نے آسمان دے نا لفظاں نال لکھ رہی ہے تے علی دی شان رب العالمین
العالمین نے علی دی شان اور علی دی تلوار دی شان جنہ لفظہ نال آسمان تے لکھی ہے جیکر جناب دی توجہ ہو اگر جناب دی توجہ ہوئے وہ لفظ جناب خنواما جائے شاہ مردان شیر یزدان قوت پروردگار لا فتح الا علی لا سیف الا ذوالفقار او مولا علی سرکار ارشاد فرمیندے جہاد دی بات کرندا پیاں جہاد دے وچ ہی ولی بنن دا نسخہ جناب کو رسے سان کیونکہ بغیر جہاد کیتے ولی ولی نہیں بندا ولی بندا ہی ہوے نے جن جہاد دی راہ تے جناب والا کو سفر دی دے مجاہد دی راہ تے چل دیتا او ولی بن بندے مولا علی سرکار فرمیندے جہاد دی چار قسمیں جہاد آدھے کے کوئی جہاد آدھے دن دین حق دی سر بلندی دی خاطر اسلام دا پرچم بلند کرن دی خاطر اپنا تن من دھن ساریا کوشاں صرف کر دینا ای راہ تے محنت کرنا ای کو جہاد کرے دے سادہ جی امانہ پیش کر ساں تاکہ ہر عام و خاص بندہ نا چیز دے جملے کو سمجھ ونجے ول جہاد دی چار قسمیں ہیں جہاد دی چار قسمیں ہیں جہاد دی پہلی قسم ہے اپنے اپ نال جہاد کرنا جہاد دی دوجی قسم شیطان نال جہاد کرنا جہاد دی تریجی قسم ظلم فاسقہ تے فجرہ نال جہاد کرنا اور جہاد دی چوتھی قسم کفار نال جہاد کرنا جڑے ویلے تے چار قسمہ سمجھ آوے بل پہلی قسم دے چار درجے ہیں جہاد بن نفس دے اپنے آپ نال جہاد کرن دے چار درجے ہیں پہلا درجہ جہاد بن نفس دا اے ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دے دین حق دے علم کو سکھن دا جہاد کرن دوجا درجہ سکھے ہوئے علم تے عمل دا جہاد سبحان اللہ پہلا درجہ توجہ ہے میرے دوستو بات میری توجہ نال سنا ہے پہلا درجہ جہاد بن نفس دا نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم سرکار دے دین حق دے علم کو سکھن دا جہاد کرنا دوجا درجہ جہاد بن نفس دا جڑا علم سکھ کے دے اون دے اوتے عمل دا جہاد کرنا تریجا درجہ جڑے ویلے عمل کر کے دے ول اگا اون کو تبلیغ کرنا اگا امت مصطفی دنیا تک پہنچاونا اے تریجا درجہ اگا پہنچاون دا تبلیغ دا تے جڑ دین حق دی کوئی تبلیغ کرے دے ول لازمی بات ہے اگو تکلیفاں تے مصیبتاں آندیاں ول سفر دا جہاد کرنا جڑ جہاد بن نفس دے اے چارے درجے کوئی نبی دا غلام پورے کر با دے تا رب دے آسماناں دے حکم مجاہد عظیم آ کا ویندے سبحان اللہ رب دے آسماناں تے حکم مجاہد عظیم آ کا ویندے اور او کو نبی کریم صلی اللہ علیہ وسلم سرکار دی بارگاہ وچ سند عشق دی مل ویندی ہے بندہ رب دا ولی بن ویندا ہے اے مولا علی سرکار نے سمجھائے ولایت دا آسان رستہ کہ میرے نبی سید دین دے علم کو سکھ عمل کر اودی تبلیغ کر بل جڑ تکلیف ملی بل صبر کر جے چار درجے پورے کرے سے بل تو بن سے اللہ دا ولی بل تو بن سے عاشق رسول بل تو بن سے مجاہد عظیم عاشق رسول تا بڑھ سے عشق رسول کی سند کسی یونیورسٹی سے نہیں ملتی عشق رسول کی سند کسی کالج سے نہیں ملتی ارے عشق رسول کی سند کسی سکول سے نہیں ملتی عشق رسول کی سند مدینے سے ملتی ہے مدینے والے مصطفیٰ دیتے ہیں سبحان اللہ اللہ اکبر رسالت یا رسول اللہ عشق رسول کی سند مدینے والے مصطفیٰ دیتے ہیں اور دلانے والے کامل مرشد کریم ہوتے ہیں جب تک کسی کامل ولی کے در پہ کوئی حاصل نہیں ہوتا وہ عاشق رسول نہیں بن سکتا وہ ولی اللہ نہیں بن سکتا وہ مجاہد عظیم نہیں بن سکتا مجھے کہنے دیجئے درود تاج تو آپ سارے جانتے ہوں گے نا درود تاج
میں بڑا عظیم جملہ جناب کی خدمت میں پیش پیا کرنا میرے ایک ایک جملے تے توجہ ہوے میرے دوستو درود تاج شریف جنہاں بزرگاں نے سونے الفاظ ترتیب دتے حضور درود تاج شریف لکھے نے کون ہیں درود تاج شریف لکھن والے آل نبی اولاد علی حضرت پیر طریقت رہبر شریعت امام تصوف حضرت سیدنا ابو الحسن شاذلی رحمت اللہ تعالی ابو الحسن شاذلی جنہوں نے درود پاک لکھا اور بارگاہ رسالت میں وہ حضوری والے جوان ہیں جیویں تہاڈی ساڈی محفل لگی پئی ہے سائیں دی روحانی محفل وی اینے لگ دی ہے کائنات دے کونے وچوں کونے کونے وچوں عاشقاں رسول بارگاہ رسالت مآب دے اندر حاضر تھیندے اور سائیں دی بارگاہ وچوں فیض پا ویندے جڈن سید ابو الحسن شاذلی رحمت اللہ تعالی علیہ سرکار نے درود تاج شریف لکھے لکھن دے بعد آپ بارگاہ رسالت دے اندر پیش کیتے یا رسول اللہ یہ درود پاک تاج قبول فرماؤ چا سائیں نے فرمایا کہ اے ابو الحسن شاذلی تو ساڈی اولاد وچ ہے درود تاج قبول ہی کرے نے ہے ونج تو کو انعام دینے ہے کل قیامت علی دیوار تو سا میری گنہگار امت دے وچوں 100,000 بندے دی سفارش کر کے جنت کر دے سو او سید ابو الحسن شاذلی رحمت اللہ تعالی علیہ جنہاں دا بارگاہ رسالت اتنا اونچا مقام ہے درود تاج زمانے دے اندر مشہور ہے جتن بندہ پڑھتے بندے دا دل کھر ویندے او بزرگ فرمیندے انہاں دا مبارک قول مبارک توجہ ہے میرے دوستو ذرا تمام دوست توجہ میں دے کر بو تاکہ میں گفتگو کا ذریعہ مزہ آوے تھوڑی دیر جناب کی خدمت وچ حاضر ہیں جناب قبلہ سجادہ نشین سرکار دے زیر سایہ جناب دے سامنے میں گفتگو کریندا بیٹھا میں کو امید ہے کہ جڑے لوگ سمجھدار اور علم نال اور جناب حقیقت نال محبت رکھن والے ہیں میری گفتگو دی قدر کریں دے بیٹھے تو سبحان اللہ سید ابو الحسن شاذلی رحمت اللہ تعالی علیہ دا ایک مبارک فرمان اسادی فقہ حنفی دی مشہور کتاب الحدیقت النتیجہ دے اندر عارف باللہ ناصح الامہ حضرت امام عبدالغنی نابلسی رحمت اللہ تعالی علیہ لکھے شان محبت دیکھو عشق رسول نے کو درود تاج لکھے نے بل دین دے علم دی کتنی محبت میں فرمیندن فرمیندن کہ کوئی بندہ جتنی کتاباں مرضی پڑھ ونے دین دے کتاباں دی گل کیندی پئی ہے کہ کوئی بندہ جتنی کتاباں مرضی پڑھ ونے لیکن جب تک کسی ولی کامل دے قدمے وچ بہ کے تربیت حقیقت طریقت دی حاصل نہ کرے سی اوندا خاتمہ فسق و فجور دے تھیون دا خطرہ ہے سبحان اللہ ہی واسطے اللہ والے دی بارگاہ جڑے دے بندہ حاضر تھیندے بندہ اون دے کامل بندے علامہ محمد اقبال فرمیندے ہیں تیبہ سے منگائی جاتی ہے سینوں میں چھپائی جاتی ہے توحید کی میں پیادوں سے نہیں نظروں سے پکاری جاتی ہے سبحان اللہ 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 کرنے سے اللہ نہیں ملتا اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں ہاں ہاں اس کا بندہ بن جو بندے کو بندہ بنا دیتے ہیں اللہ اللہ کرنے سے اللہ نہیں ملتا اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں سبحان اللہ نظر نکال کے اللہ سرکار ارشاد فرمے دے پہ میں جناب کو ایک نظر دی بات پیش کرنا چاہنا حضور اجازت ہے نا سے فیصلہ آباد دے اندر ایک آستانہ شریف ہے ٹانگو والی سرکار سلسلہ نقش بندیاں دے بزرگ حضرت پیر میاں شیر ربانی انہاں کو یاد کرتے میاں شیر محمد سرکار آپ دے مبارک ملفوظات شریف دے وچوں میں ایک ملفوظ مبارک پیش کیا کرنا توجہ ہو میرے دوستو آپ ارشاد فرمائے کامل مرشد دی ترے قسم ہیں کیا کامل مرشد دی ترے قسم ہیں ایک کامل مرشد ناقص دی گل نہیں کامل دی گل کیندی پئی ہے فرمیندن کامل مرشد دی ایک قسم ایویں ہوندی ہے جویں مرغی ہوندی ہے دوجی قسم ایویں ہوندی جیویں کچھوی ہوندی ہے تریجی قسم ایویں ہوندی ہے جیویں کونج ہوندی ہے حضور ایک ہی مثال دیتی ہے فرمیندن مرغی دی مثال ای واسطے دیتی سے باز مرشد ہوندے کاملن طاقت تھوڑی ہوندی ہے جیویں انڈے دیتے ونجن مرغی دے پراں دے تلے جیڑے انڈے مرغی دے پراں تلے آوے دن انہاں وچوں بچے نکل آدن تے جڑے پراں تو بہر انڈے رہ ونجن انہاں وچوں بچے نہیں نکل دے تا اے کامل ہوندن پر تھوڑی طاقت والے ہوندن جڑے مرید مرشد دے کامل دے پراں تلے آوے چھاں تلے رہ ونجن سائے تلے رہ ونجن انہاں کو فیض ملدا نہ دے جڑے دور تھی انہیں فیض نہیں ملدا دوجے کچھوی طرح ہو دے کیا مطلب کچھوی انڈے لہا رکھیں دیے انڈیا تے چڑھتے نہیں باندھی پانی وچ سیر کرن دی رہندی ہے حیات الحیوان دے اندر حضرت علامہ کمال الدین تیمیہ علیہ رحمہ بھی لکھے کہ جناب والا کچھوی انڈے لہا رکھیں دیے دور پا
پانی وچ گھمدی تے پھردی رہ ویندی اے اپنی نظر انڈیا تے رکھیندی اے کچھوی دی نظر اتنی طاقت اے جو انڈیا دے وچوں بچے نکل آندے نے اے دوجی قسم دے کامل مرشد جڑے ہوندے ہیں اے ولیویں ہوندے ہیں کہ مرید قرب و جوار دے وچ رہ ونجن فیض ملدا رہ ویندے جلے دور تھی من بل نہیں ملدا تریجی کامل مرشد دی قسم اے ہوندی اے کونج طرح جویں کونج گھونسلے دے اندر انڈے لہا رکھیندی اے اُتے نہیں باندھی فضا چ دور پرواز کریندی رہندی اے مگر اُندے تخیل تے نظر دی طاقت اتنی ہوندی اے کہ جتھاں مرضی وتی رہے اُندے انڈیا چ بچے نکل جاندے اے کامل ترین مرشد ہی واسطے نظر دا سارا فیض ہے خالی کتاباں پڑھن نال کوئی منزل نہیں پجدا جب تک ولی کامل دی بارگاہ وچ حاضر نہ تھیے اسا سنیا دے امام اعظم اللہ اکبر رسالہ یا رسول اللہ حیدری یا علی آستانہ عالیہ ناصریہ لکیبیہ زندہ باد اسا سنیا دے امام اعظم ابو حنیفہ نعمان بن ثابت نعمان بن ثابت رضی اللہ تعالی عنہ سرکار دے علم وچ کیڑی کمی ہے لیکن اون دے باوجود اتنا علم حاصل کرن دے آپ فرمیندے کہ اگر میں 2 سال تک آل نبی اولاد علی حضرت پیر طریقت رہبر شریعت ائمہ اہل بیت دے وچوں امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ سرکار دی بارگاہ وچ 2 سال حاضر نہ تھی نہ میں نومان رول گیا ہوتا کا پتہ چلا کتابہ پڑھن دے نال نال ولی کامل دی نظر دا فیض ضروری ہے جڑے دے بندہ کامل مرشد دے قدمے آندے ہوں میرے بندہ فیض پہ دے سبحان اللہ کتاباں دا فیضان بھی اعلی مرشد کریم دی نظر اون تو اعلی پیچھے انسان کو فیض ملدے آو چلتے ذرا تصوف دی دنیا دے اندر دین اسلام ایک مکمل ضابطہ حیات ہے دوستو اپنے دین سے دور مت ہو دین اسلام ایک ایسی چیز ہے اگر کسی کوئی بندہ مر جاتا ہے تو ڈاکٹر کہہ دیتا ہے کہ یہ مر گیا ختم لیکن جب وہی مرتا کسی ولی کامل کی بارگاہ میں پڑا ہوتا ہے تو ولی ٹھوکر مار کر اس کو زندہ کر دیتے ہیں جتھا ڈاکٹراں دی سوچ کھڑ دیئے اتو فقیر کے قدم دی ٹھوکر دا فیضان جاری دیتے ہیں میرے دوستو میں آندا پیا ہوں رستے اندر ہیڈ سائفن ہے ہیڈ سائفن حاصل پور دے پرہوں مینسی دے اورو ہیڈ سائفن دے نال 12-14 کلومیٹر دے ایک دور ایک بزرگ کا مبارک مزار ہے جنہاں دا نام مبارک ہے حضرت ابو بکر فراق لقب آپ دے تاج العارفین سیرت دے کتاباں چ گال موجود ہے کہ حضرت سیدنا ابو بکر فراق تاج العارفین رحمت اللہ تعالی علیہ اجمیر شہید اندر تشریف کرنا ہے اور آپ حضور خواجہ خاجگان خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ سرکار دے پیر بھائی ہیں میرے دوستو اتھا اپنے مریداں دی مدد واسطے تشریف گھنتے آئے کفار نال جہاد تھیا جنگ تھئی تے جڑے ویلے جنگ تھئی کفار دے نال تے ول آپ شہید جڑے ویلے آپ شہید تھے آپ دی گردن مبارک کٹیج کے میدان جنگ وچ پئی رہی تھی تے آپ جناب اللہ بغیر گردن تو آپ نے گھوڑا چھکے گھوڑے پہ سوار تھے اور گھوڑے کو ٹرین دے ہوئے آپ تشریف گھنتے ویندے پہ دور ایک بستی دے اندر آپ دا ایک مرید راندہ امام دین بغیر سر دے گھوڑا چھکی ویندن ویندے پہ مرید کے دروازے تے گئن ون کے اتھا دن امام دینہ مہرا سر میدان جنگج پہ بغیر سر دے کامل ولی اللہ مرید دے در تے گئن مرید دے دروازے تے ون کے آکھے نے کہ مریدہ بہرا تیرا مرشد آیا کر جڑے ویلے امام دینہ اپنے گھروں بہر نکلے تے اون بغیر سر اللہ بندہ دے حیران تھی گئے خوف زدہ تھے آپ نے فرمایا ڈر نہ تیرا مرشدہ تے ون میدان جہاد دے وچ شام دا وقت ہے ہر شہید دے سر دے نال ایک ایک چراغ روشن ہو سی جڑے سر نال 4 چراغ روشن ہو میرا تے میدا او سارے ون چا تے جڑے ویلے او سر چا کے آیا تے جناب آپ دا بازار مبارک بنایا امام دین بے اولاد ہا بے اولاد امام دین کو مرشد کریم نے بعد شہادت تے دعا دیتی اللہ تعالیٰ وہ کو کثیر الاولاد بنایا اور آج بھی امام دین دی اولاد ہی دربار شریف دی خدمت گزار میں جناب کو سوال کرنا تھا توجہ نال کو سبحان اللہ جذبے نال بولا جذبے نال پچھلے دوستاں سبحان اللہ جذبے نال
نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، مرشد کریم کو رستہ دیتا آپ انہیں تشریف گھننا نہیں، آپ نے حکم فرمائے میں فکر جاری رکھو ساں تشریف گھننا نہیں، بندہ ناچیز گفتگو کرنگا بیٹھے سمجھیاں بھی پہ یہ کوئی نا میں کہ ساتھ ساتھ گفتگو کر رہا تاکہ ہر بندے کو گال سمجھے چاہ آوے اور مستحق الحمدللہ جملے میں جناب دیکھیں میں تجھ پیش بیٹھا کرے نا ذرا توجہ نالا کو سبحان اللہ تو ساں ذرا جنہیں پچھلے بندے بیٹھے ہوئے نا ذرا تو ساں ڈھلے تھے بیٹھے ہوئے میں اپنے ماشاءاللہ اللہ قوال بھرام اکواد سا بڑی توجہ سننے بیٹھے ہوئے بڑے محبت نہ سننے بیٹھے ہوئے تو سنو ماشاءاللہ کیونکہ باریک نظر آلے بندے ہی میں نا تے ماشاءاللہ میں جناب دیکھنا دی گزارش کرے نا کہ سنو بڑی محبت نہ اظہار کرنے بیٹھے ہوئے باقی سارے سامین ایک مطلب حق چاہ کیا کو سبحان اللہ پتہ چلے نا پتہ چلے ہونے میں ولی بلندہ بلندہ نسخہ بیان کی تھی ہون سنو تاج العارفین دا سیر مبارک پیا ایتھے میدان جنگ دے بغیر سر دے جوان گھوڑا چکی ویندے ڈردائی ویندے تے جناب سفاری کیتی ویندے تے مرید دے گھر پہنچی گئے میں کوئی دساں ہاں بندہ دے دے اکھی دے نال اکھی ہونن سر دے وچ سر پہ میدان جنگ دے وچ مرشد دے دھاکی ویندے بندہ بولیں دے زبان دے نال زبان ہوندی ہے منہ دے وچ منہ زبان اے حلق اے دہے گردن دے نال سر تے سر پہ میدان جنگ وچ مرشد حق کل کیویں ماری تے مرید نوں بھیجا دی سمجھ آتی پی کیا نا میں کو اے دساو کہ گردن میدان جنگ چے بغیر گردن دے جوان ویندا پے تا ایتھے میرے رب دا قران فرمیندے کہ بلا تقولو لمن یقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون جڑے لوگ اللہ دی راہ وچ قتل تھی ونجے نا او زندہ ہن انہاں کو مردہ نہ کہے بل احیاء بلکہ او زندہ ہن ولکن لا تشعرون تو ہا کو شعور کہنی سمجھ کہنی اے گل دی اللہ دے کامل ولی زندہ ہو دے ساری سمجھ تو گال اتے ہیں میرے دوستو ایمیں دلی دے اندر موضوع گال یاد آ گئی ہے میں جلی بات پیش کرنی ہوں میں میری اگوان بھی پئی ہے دہلی ہندوستان دہلی جامع مسجد دلی دے نال ایک مسجد ہے جی میں لاہور دے اندر بادشاہی مسجد ہے ایمیں اتھا بھی مسجد ہے حضرت سلطان اورنگزیب عالمگیر رحمت اللہ تعالی علیہ نے یہ مسجد شریف بڑائی او مسجد شریف اتھائی موجود ہے او مسجد شریف دے نال دو دربار شریف ہے ایک دربار دا گنبد سبز رنگ دا ہے بے دربار دا گنبد لال رنگ دا ہے جڑا لال رنگ والا ہے اے مرید ہے سبز رنگ دے گنبد والا مرشد ہے مرید دا نا ہے سرمد مرشد دا نا ہے میاں ہرے بھرے سرکار جیویں نام میاں ہرے بھرے سرکار ہے اوویں گنبد دا رنگ ساوا ہے تے جیویں سرمد شہید ہے تے خون دا رنگ لال ہوندے سرمد دا گنبد لال رنگ دا ہے سرمد دی بات سنے نا سرمد دا لقب قتیل عشق عشق میں قتل ہونے والا سرمد شہید مجذوب ہن بڑے اعلی مقام تے فائز ہیں اپنی مستی وچ مست راندے ہیں اساں کال والے لوگ تھیو سے حال والے دے حال کو کیویں بیان کراں سرمد شہید کپڑے نہ پہنے ہیں تے اورنگزیب عالمگیر بادشاہ جے کو علامہ محمد اقبال نے بھی مجدد وقت آکھے وقت دا مجتہد آکھے اور حضرت شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ تعالیٰ علیہ سرکار دے بیٹے شیخ نور الحق سرکار نے وقت دا مجتہد فرمائے اورنگزیب عالمگیر بادشاہ رحمت اللہ تعالیٰ علیہ شریعت مصطفیٰ دے محافظ ہیں سمجھ آندی پئی گل آپ نے فرمایا کہ سرمد کپڑے پاتے کر میں وقت دا سلطان بھی ہاں وقت دا بادشاہ بھی ہاں حاکم میں وقت بھی ہاں لیکن میں کو دنیا بھی حاکم نہ سمجھے میں رسول اللہ دا غلامہ شریعت مصطفیٰ دا محافظ سبحان اللہ سمجھ آتی پئی ہے میری گل کہ ہر چیز بل ترتیب ہوتی ہے بغیر ترتیب تے کوئی چیز نہیں ہوتی میں بلیندہ بیٹھا میرے سامنے مائک ہے مائک دے نال سٹینڈ دے تار ہے تار اون ایمپلیفائر دے وچ ویندی پئی ہے اتھو آواز سپیکر وچ ویندی پئی ہے بجلی آندی پئی ہر چیز ترتیب نال چلدی پئی ہے اگر تارا پٹھیاں کرو سسٹم نہیں چلدا ایویں کائنات دا نظام میرے مولا نے بنایا نا تے میرے مولا نے ہر چیز دی ترتیب ہی رکھی ہے سارا دین ایک مکمل ضابطہ حیات ہے سارا دین آفاقی دین ہے دین اسلام دے منن والے دی شان تے اولیاء کرام دی شان میں بیان بیٹھا کرنا ذرا حد چا کیا کو سبحان اللہ میرے عزیز دوستو
اورنگزیب عالمگیر بادشاہ نے فرمایا سرمد کپڑے پاتے کر سرمد شہید نے فرمایا حضور رب العالمین بڑا بے نیاز ہے تو ہاکو انہیں تخت و تاج عطا فرمائے ساکو انہیں اوریانی دا لباس نوا دیتے خیر لطیف نکتہ بادشاہ چپ کر گیا کئی دیا دے بعد ول سلطان اورنگزیب عالمگیر نے فرمایا کہ سرمد کپڑے پا اونا فرمایا حضور جن ویلے سلطان اورنگزیب عالمگیر نے فرمایا کپڑے پا جوان چپ کر گیا سلطان اورنگزیب عالمگیر نے فرمایا جلاد دی گردن قلم کر جی میں جلاد نے سرمد شہید دی گردن قلم کیتی ہے سرمد شہید نے بھج کے اپنی کٹی ہوئی گردن اپنے ہاتھ دے چا گئی دی کشے ہائیوں دے اندر کہے نا او جیندے اندر کچھ ہائی جیندی گردن کٹی جیئے او بھج کے اپنی کٹی گردن ہاتھ دے چا گئی دی جامع مسجد دلی دے پوڑیا سیڑھیا چڑھدا دے تے اتو مرشد کریم میاں ہرے بھرے سرکار تشریف کی دیا دے فرمایا سرمد کیا پیا کرے نے آدھے حضور اورنگزیب عالمگیر بادشاہ نے میری گردن قلم کر دیتی ہے میں بارگاہ رسالت میں آپ صلی اللہ علیہ وسلم کے اندر شکایت کیا کر رہا دیا میاں ہرے بھرے سرکار نے فرمایا ناون تیرے کلو پہلے اورنگزیب عالمگیر بارگاہ رسالت کے اندر حاضر ہاں عرض میں تھا کرے یا رسول اللہ سرمد دا مقام تے مرتبہ میں جاندا لیکن تہاڈی شریعت دی حفاظت دی خاطر میں ایدی گردن قلم کیتی اے جڑے ویلے مرشد کریم نے اے جملے فرمائے سرمد شہید اپنی گردن رکھ دتی جوان لمبا تھی گئے فرمایا جیکر اورنگزیب عالمگیر بادشاہ نے شریعت مصطفیٰ دی حفاظت دی خاطر ساری گردن قلم کیتی اے آمنا و صدقنا اسا منی بیٹھے ہیں جو نیکی دی راہ دے چلن دا مقامات طے کرن دا پہلا جڑا مقام ہے او شریعت مصطفیٰ ہے سمجھ آتی پہ یہ کہنا میرے اعلی حضرات امام اہل سنت مجدد دین ملت الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ فرمے دن امام اہل سنت جان دے ہو جان دے ہاتھ کھڑا کر کمال ہے یار سب جان دے ماشاءاللہ امام اہل سنت شان دے جملہ جناب حضور آپ دی نظر کرے نا مکہ پاک ہے مکہ پاک باب السلام توجہ ہے ذرا میرے دوستو قبلہ مرشد صحیح فرما کے سارے آن کا گفتگو جاری رکھا ہے تے تو تھکے تے نہیں ہوئے بیٹھے اسد وال سفر جلے کر رہے ہیں سفر وال تھک رہے ہیں صبح رات ڈیرا غازی خانہ سے صبح چوک قریشی ہون جناب دی خدمت کل ضلع رحیم یار خان پرسو ڈیرا اسماعیل خان ایویں ستی رات سفر بھی ہے حضور دے گیت بھی گاندے گاندے الحمدللہ ہر طبقے دی زیارت صاحب نصیب تھی دیئے اج تہاڈے کول آئے بیٹھے ہیں تہاڈے مہمان ہیں تہاڈے کول دنیا دی دولت نہیں سے منگدے صرف محبت دی سوغات منگیا جے جناب دے سر تے محبت دی سوغات ہے یا کوئی نہ اے ہنے میں ولی بن دے نسخہ بیان دیتا وی نہ ولی بن دا نسخہ کہ جہاد بن نفس دے چار درجے پورے کرے سو تا بن سو اللہ دے ولی تا بن سو مجاہد عظیم تے تا بن سو عاشق رسول ورنہ عشق دی منزل دور تو دور ہے متا سمجھے او ہے نہ سرحد نہ لین سدھی نہ میل جتھا نہ کو ہے کئی ان سیاں رل موئیاں اتے لاشیں تے امبو ہے سنیا نبی فرمان فریدی میاں عشق نہیں سر رو ہے عاشق پڑے تے عشق کماوے دل رکھی باغ بہارا ہوں سہ سہ بدیاں ہزار غلامے کر جامی باغ بہارا ہوں منصور جیا جب سولی چڑیا جڑا واقف کل اسرارا ہوں سجدوں سرنا چاہیے باہو کوڑے پاگل کہن ہزارا ہوں سمجھ آدھی پہ یہ کہنا ہاں عاشق ہوں اندے دعوے کر کے ان خجا غلام فرید ورگی ہستیا کر سجدی ہے فرمے دے بیٹھے نا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حضرت پیر طریقت رہبر شریعت صاحب زادہ
خواجہ صوفی محمد شفیع اللہ شاہ صاحب ناصری نقیبی دامت برکاتہم اللہ علیہ تشریف گنن میں اپنی گفتگو کو اختتامہ لے پاسے آخری نقطہ میں پیش پیا کرے نو تو بعد میں اجازہ چاہنا گو کہ میں تھکا بھی نہیں تے جناب بزرگان دین دی روحانیت کے نال دل روح تازہ تھئی بیٹھی ہے اور دل آدھے کے بندہ بیان کرے بیچا لیکن کیونکہ وقت دی مناسبت ہے جی میں سائیں دا حکم ہے میں اپنے آپ دے حکم مطابق گفتگو کر کے اجازہ چاہنا ذرا توجہ نال آکھو سبحان اللہ عشق دا دعویٰ ہر بندہ نہیں کر سکتا اے خواجہ غلام فرید ورگی ہستی دا کم ہے فرمے تے بیٹھے نا ہائے عشق دے ملک دے میر اساں توجہ میری گفتگو کر دی بھائی میرے دوستو علماء کرام پچھو تشریف فرمائیں ہائے عشق دے ملک دے میر اساں پوشاک ہے سو ست لیر اساں اساں رہندو مخفی پوش دے وچ اساں اوکھے تھیندو ہوش دے وچ آ ونجو چھے کر جوش دے وچ دیندے عرش دیا چھت تو چیر اساں ہائے عشق دے ملک دے میر اساں میرے دوستو میں انہیں جملہ پڑھے سرکار باؤ سرکار دے کلامی جو کہ منصور جیا جب سولی چڑھے انہاں دا مختصر تذکرہ انہاں دے ملفوظات شہید ہوئی چوبانی جادہ چڑھنا میرے عزیز دوستو سامنے بزرگ تشریف فرما ہیں میرے او بھائی جان تشریف فرما ہیں تو ساری ٹھے میں ٹوپی پاتی بیٹھیں میرا دل ہے میں ٹوپی دا ایک حوالہ بیان کرنا جا رہا اے چار کونے والی ٹوپی پاتی بیٹھے اکثر لوگوں کو پتہ کہنی کئی نوجوان سیر مبارک ننگے ہیں تادا بنال تشریف گھننا ہے اور کوشش کیتے کرو سونے دے محفلہ میں انہا روحانی محفلہ جب آدھا طریقے نال آیا سیر دے تو ٹوپی رومال پٹکا پاتے آیا مومن دی شان ہے سر کجا ہویا ہونا چاہیے تھا میرے دوستو میرے سونے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمائیں ان اللہ و ملائکتہ یصلون علی اصحاب العمائم البید کہ بے شک اللہ اور اس کے فرشتے سفید امامہ باندھنے والوں پر درود بھیجتے ہیں تے مولانا ظفر علی خان نے خوب شعر لکھے ادے جو کرنی ہے جہانگیری جو کرنی ہے جہانگیری محمد کی غلامی کر عرب کا تاج سر پر رکھ خدا بندے عجب ہو جا عرب کا تاج سر پر رکھ خدا بندے عجب ہو جا اے بابا جی ٹوپی پاتے ہم چار کونے آ لے اے ٹوپی ہم چار قسم دی ہیک ٹوپی ہے ہیک کونے آ لے ہیک ٹوپی ہے دو کونے آ لے ہیک ٹوپی ہے ترے کونے آ لے اے ٹوپی ہے چار کونے آ لے ہندوستان دی سرزمین ہے آل نبی اولاد علی امام تصوف حضرت پیر سید میر عبد الواحد بلگرامی رحمت اللہ تعالیٰ علیہ دی مشہور زمانہ تصوف دی کتاب سبع سنابل شریف دے وچو اے بات پیش کیا جائے گا آپ لکھیں دن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار تشریف فرمان اللہ تعالیٰ دے حکم دے مطابق حضرت جبرائیل علیہ السلام جنت دے وچوں چار ٹوپیاں چار کرائے ایک ٹوپی ایک کونے والی ہے ایک دو والی ایک ترائے والی ایک چار والی جبریل امین علیہ السلام تیرے میرے لجپال نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر آ کے عرض کریں دل یا رسول اللہ رب العالمین دا حکم مبارک ہے انہاں ٹوپیاں کو اپنے مبارک سر انور تے رکھو چا تے ول جے کو چاہو اے ٹوپی عطا فرما نبی کریم صلی اللہ علیہ وسلم سرکار نے او چارے ٹوپیاں اپنے مبارک سر انور دے اوپر پاتیاں انہاں کو برکت عطا فرمائی پر سرکار نے ایک ٹوپی ایک کونے والی ٹوپی صدیق اکبر کو عطا فرمائی دو کونے والی ٹوپی فاروق اعظم کو عطا فرمائی ترے کونے والی ٹوپی عثمان غنی کو عطا فرمائی اور چار کونے والی ٹوپی مولا علی کو عطا فرما دیتی تے میرے دوستو اے سارے اے ٹوپیاں جنت دے وچوں آئی ہوئی ہیں سارے سلسلے والے ٹوپیاں ہیں لہذا انہاں ٹوپیاں کو سر تے پاتا کرو تاکہ برکت نصیب دی وے تے بندے کو پتہ چلے بندہ کیڑے سلسلے نال منسلک کے بزرگان دین دے جتنے سلسلے سب اعلی ہیں میرے عزیز دوستو حسین بن منصور حلاج دا آخری تصوف دا نقطہ تے اجازت حسین بن منصور حلاج رحمت اللہ تعالی علیہ ولی کامل گزرے انہاں دے بارے لوگوں دے ذہن وچ مختلف باتیں ہیں میں صرف ایک جملہ پیش کرنا چاہنا ذہن کو صاف کرن دی خاطر حضور دادا گنج بخش علی حجویری رحمتہ اللہ تعالی علیہ سرکار دے پردادا مرشد حضرت شیخ ابوبکر شبلی رحمتہ اللہ تعالی علیہ آپ فرمیندن میرے وچ تے حسین بن منصور حلاج جی کو فرق ہے جلے ولی کامل دی گواہی آ ونے پیچھے میاں دی گواہیاں دی لوڑ نہیں پوندی دادا صاحب تے پردادا مرشد شیخ ابوبکر شبلی صحیح فرمیندن میرے وچ تے حسین بن منصور حلاج ہکو فرق ہے میرے کو دیوانہ تے مجذوب سمجھ کے چھوڑ دیتا گے حسین بن منصور حلاج دی عقل تے فرزندگی دی موت دا سبب بن گئی
او کو سونی لا دیتا میرے دوستو باتاں لمبیاں ہیں میں ہن کیڑی کیڑی بات کو پیش کراں حسین بن منصور حلاج دے چند جملے تے اجازت حسین بن منصور حلاج حسین بن منصور حلاج رحمت اللہ تعالی علیہ جڑے ویلے قبلہ آپ کو تختہ دار والے پاسے گھنتے ویندے پے ہن تختہ دار والے پاسے گھنتے ویندے پے ہن جی جی یہ میرا جملہ بولا تھی میں جان میں دوستو تختہ دار والے پاسے گھنتے ویندے پے ہن تے رستے دے اندر آپ جھومتے ویندے جھومتے ویندے لوکاں نے پوچھا منصور ویندا سولی والے پاسے پے ویندا جھومتا ہے آپ نے فرمایا تو ہاں کو کیا پتہ مردہ دی معراج ہی ہمیشہ سولی دے اوتے ہوندی ہے ولگاں گے جڑے ویلے آپ آپ نے ون کے سولی کو بوسا دیتے اتھائی کھڑے و لکھان لوکاں دا مجمع بادشاہ وقت موجود حاکم وقت موجود علماء ربانی جین موجود صوفیاء اکرام موجود عام عوام دا مجمع موجود دوست بھی موجود دشمن بھی موجود لکھان لوکاں دا مجمع آپ کو سولی لے دے پہنے آپ کو سوال جواب کیتے گئے سب کو پہنے آپ کا بیٹا آئے آدھے ابا جی کو سزا پہنے میں دے تے میں کو نصیحت تا فرماؤ ہاں کتنا با ادب پتر ہی کہ باپ سولی تے کھڑے تھیا باپ سولی تے کھڑے تے پتر وال وی نصیحت کیا مانگ دے حسین بن منصور حلاج نے فرمایا میرا پتر حقیقت دا علم حاصل کرے حقیقت دے علم دا ایک ذرہ ساری کائنات سارے جن و انس کو بہتر ہے او چلا کے من آپ کا غلام ہے ادھے حضور میں کو نصیحت ہوئے خادم آپ کا آپ نے فرمایا اپنے نفس کو ہر ویلے قابو دے وچ رکھ جے نفس کو چھوڑی چھوٹ دینی تو ہی برباد تھی ویسے جے نفس کو قابو رکھو نہ ول کامیاب او چلا کے ول او لوگ ہیں جنہاں نے آپ کو سولی لاون دا حکم دیتا یا آپ دے محبین آ محبت کرن والے حضور اسا تو نال محبت کریں دے ہیں تہاڈے معتقد ہیں تو سا انہا لوگاں دے بارے کیا حکم فرمے دے وے جنہے تو آپ اصول ہی لے دے دے آپ نے فرمایا ہو ودا مائے شریعت ہے تو ہاں دے کتے ایک آجا رہے انہا کتے دورا آجا رہے انہا کتے ڈبل دوڑا آجا رہے حضور کیوں اسا محب او تو آپ اصول لے دے پھر فرمایا تو ہاں محبت صرف سانے نہ لے انہا دے سامنے توحید خدا اور شریعت مصطفیٰ دا نظام ہے اندے بعد دادا صاحب دے پردادا مرشد تشریف گھنن آ کے فرمینن یار منصور ہے گال تا دس میرا جملہ مکمل ہو گیا منصور ہے گال تا دس اے تصوف کیا ہے آپ نے فرمایا تصوف دا سب تو تلوا درجہ اے ہے جڑا میرا حال ہے حسین بن منصور حلاج دے لب کٹے گئے زبان کٹی گئی نک کٹا گیا اکھی کٹیا گیا جسم ٹکڑے ٹکڑے کیتا گیا سولی لایا گیا راک نال سوا بنا کے اگ شہید کر کے آپ کو اگ دے وچ تے آپ دی راک مبارک کو دریا دجلہ چ بہا دیتا گیا تے آپ کو شیخ ابوبکر شبری نے پوچھا تصوف کیا ہے آپ نے فرمایا تصوف کا سب سے نچلا درجہ یہ ہے جو میرا حال دیکھ رہے ہو حضور اتلا فرمایا اٹھا تک تہاڈا کہانی بعد کئی دیہاں دے داتا صاحب دے پردادا مرشد شیخ ابو بکر شبلی دریائے دجلہ دے کنارے تے نماز کھڑے پڑھ دن حسین بن منصور حلاج ٹر دے بتے بتے حکم آتی ہے حسین بن منصور حلاج ٹر دے بتے ٹھیک ہے اللہ تعالیٰ عمل توفیق دے وے جملہ آخری میں دا ہائی لیکن بڑا قیمتی ہے اتھائی گفتگو رکے دے پہ حسین بن منصور حلاج نے جلے او دریا دے ٹردے ودے نا تے شیخ ابو بکر شبلی نے فرمایا یار منصور تے کوتا سولی لا دیتا گیا آپ نے فرمایا نا ساری جا کوئی بیا سولی کر کے جنہیں عیسیٰ علیہ السلام زندہ آسمانہ تے گن انہاں دی جا کوئی بیا سولی لا کے ساری جا کوئی بیا سولی لا کے اساں زندہ ہو پائیں گے میری سوچ کو تو خیالی نہ سمجھے تخیل لفظیں تو خالی نہ سمجھے گداگر ہاں درے مصطفیٰ دا ہر درد منگتا سوالی نہ سمجھے یا رسول اللہ تیرے آنے سے اسلام حرم ٹوٹ گئے تیرا وہ روب کہ شہزوروں کے دم ٹوٹ گئے تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا ہو گئی زندگیاں ختم اور قلم ٹوٹ گئے وما علینا الا البلاغ المبین یہ ایک اعلان کرنے لگے ہیں ہمیشہ بزرگوں کا جو فیض ہوتا نا یہ جاری ساری رہتا ہے اور ہمیشہ جاری ساری ہی رہنے والا یہ کام ہے
اللہ تعالیٰ ان بزرگان دین کی تعلیمات پر عمل کرنے کی توفیق عطا فرمائے. جیسے بھی علامہ صاحب نے ایک بات فرمائی کہ جو اپنے نفس پہ قابو پا گیا وہ کامیاب ہو گیا، کیونکہ اقتدار، پیسہ، دولت، کرسی، خلافت، علماء کرام میں بھی کافی ساری ایسی درجات ہیں اور ایسے کافی سارے مرتبے ہیں، مراتب ہیں، ہر ایک کا اپنا اپنا درجہ ہے. اگر وہ بندہ اپنے درجات کو سمجھتے ہوئے اپنی ڈیوٹیوں کو سمجھے اور اس کے مطابق خدمت کرے تو وہ خادم کہلائے گا، اور اگر وہ بندہ سمجھ کے اس کا ناجائز فائدہ اٹھائے تو وہ جابر اور ظالم بھی کہلائے گا، منافق بھی کہلائے گا، اور بہت ساری برائیاں اس کے اندر جنم لیں گی. تو یہ صوفی محمد انور صاحب، انہوں نے اس سوڈا آبادی میں جو ہمارے سلسلے کی تعلیمات کو اور اولیاء کرام کی تعلیمات کو عام کرنے کے لیے جو جدوجہد کی ہے، یہ اس کے لیے انعام دیا جاتا ہے بندے کو. ان کو خلافت کا اعلان ان کا کر رہے ہم تاکہ یہ اپنی خدمت میں تیزی سے آگے بڑھے اور خوب خدمت کرے اس مخلوق کی. خلافت کا مطلب خادمیت کی سند ہے، نہ کہ اس کو یہ سمجھا جائے کہ مجھے خلافت مل گئی تو میں بہت بڑا آدمی بن گیا. یہ بڑا آدمی کی علامت نہیں ہوتی، یہ خادمیت کی علامت ہوتی ہے کہ جیسے آج سے پہلے جتنے بھی علماء کرام نے، جتنے بھی صوفی اعظام نے، پیران اعظام نے یہ خدمات سر انجام دی. ہمارا سلسلہ ناصری نقیبی قادری سہروردی، یہ اس سلسلے کی یہ بہت بڑی بات ہے اور یہ بہت بڑی سعادت ہے. آج سے اس سلسلے کی، اس علاقے کی خلافت کے لیے ان کا نام چنا گیا ہے. اللہ تعالیٰ ان کو خدمت کرنے کی توفیق عطا فرمائے، عمل کی توفیق عطا فرمائے، اور اسی طرح دن دوگنی رات چوگنی ترقی عطا فرمائے. صوفی محمد انور شاہ ناصری نقیبی، بہت بہت مبارک ہو، اللہ تعالیٰ عمل کی توفیق عطا فرمائے.
ये काले रंग दी
ਪਿਆ ਵਾਲੇ ਪਹੁੰਚ